فرمایا بیٹی دے کو ہاتھ کریں دا تو مار. میرے کو لفظ نہیں میں بیان کراں. وہ بیٹی تھرا کے جھک دی آئیے تے اپنے پیو دے ہاتھ دا بوسہ لے لیا. آخے ابو اے ہاتھ مارن لیکن اسی اس بیٹے دے نا ساری جائیداد کرا دینے ہیں جن دے لتر ساری زندگی جھلنے. آخری دم تک پتنی بیڑے چ منجی ران دے سی کہ نہ ران دے سی. دیاں دا حق چھین کے میرا پوتو تک بجا لینا ہی چکے لوڑے دے لمن. فرمایا پوتر مارن کن تیار کھلوتا ہے دھی وہ ہاتھ چمن کن تیار کھلوتا ہے. چم دیکھو حضور نے فرمایا میری بات بیٹی فاطمہ تو زہرا چار بیٹیاں جو فاطمہ دے بارے آپ نے فرمایا سیدات النساء اہل الجنہ جنت کے اندر جتنی عورتوں سے فرمایا فاطمہ سارے دی سردار عورتوں سے. مکتی مکائیے حضور صلی اللہ علیہ وسلم پانی دے آخری کچھ گھٹ لئی بیٹھے نے. آپ نے سڑیا بلال تال بلال آ. سارے صحابہ بے دل تحران و دل آدھر یارہ بلال دے بخت جاگ گئے. بلال نو سڑیندہ پہ ہے. حضور نے فرمایا بلال جی یا رسول اللہ. فرمایا آئے میرا بچے ہویا پانی لے جا تو جا کے زمزم دے کھوئے پا جا. سبحان اللہ نہ پہ گیا پیچھے نہ پہ جیڑا سبحان اللہ اکسی اللہ زمزم دا پانی اٹھائی نصیب کرے سے. زمزم دا پانی وہ ہے جیڑا اللہ نے حضرت اسماعیل دی ایڑی چکا دا فرمایا. نبی دی ایڑی چ نکلے ہویا پانی انہوں زمزم آکھیا جاندہ جیڑا حاجی پانی لے کے اندر مکہ مکرمہ دی اندر. آپ نے فرمایا بلال لے جا اس زمزم دے پانی دے اندر پاچا. اور آپ نے فرمایا میں تواڈا خیال کراں یا پچھلی آمن علی امت دا خیال کراں. نبی نو ساری امت پیاری ہوندی ہے. آپ نے فرمایا جیڑا میرا امتی دنیا دے کسے کونے سے چل کے اسی زمزم دا پانی لے کے جاسی. فرمایا او زمزم دا پانی دی سعادت علیحدہ نصیب کرے سی میں محمد دے جھوٹے پانی دی سعادت علیحدہ نصیب کرے. فرمایا سناتے نور علی نور. فرمایا زمزم ایک علیحدہ رحمت ہے. پانیاں جو آلہ پانی زمزم دا. اور پھر اس زمزم نو اور فضیلت مل گئی کہ حضور نے اپنا بچے ہویا پانی او دے پوا دیتا. فرمایا او نور علی نور ہو گیا. میرے بھائیو الحمدللہ ثم الحمدللہ. اسارے میرے استاد ہیں میں شاگرد ہوں میں استاد ہاں اے شاگرد ہیں. اسی طرح کوئی ساڑا رشتہ یا پتے اللہ تعالیٰ دے مابین نفاق نہ لایا وے. اللہ محبت اور پیار دا اظہار فرما رہے. آمین. تواڈے علاقے دے اندر کافی عرصے تو مسجد مدرسے دے نا زمین الاٹ ہوئی آئی لیکن کوئی بندہ متولی بناون والا نہیں لبدا پیا. ملک اجاز صاحب کبیر علیہ دہانوں نے 4 کنال رقبہ آئے تواڈے لنگر خانے دے سامنے انتقال کرایا ہا. انجے پیا ہا 20-25 سال. اللہ نے وہ سعادت میرے نصیب کی تھی بلکہ تواڈے نصیب کی تھی. اللہ نے